سجنو تے مترو، مشاعرے دی روایت ساڈی دھرتی تے ادب دے زندہ ہون دی علامت ہے۔ خاص کر اجوکے ویلے وچ جد کسے پنجابی مشاعرے دی گل ہوندی ہے تے دل سوہنی دے گھڑے وانگوں ٹھر جاندا ہے، کیوں جے اسیں سارے اپنی بولی تے رہتن والے آں۔ ساڈی پہچان تے شان ایہہ پنجابی بولی ہی تے ہے۔ 19 مئی اتوار دے دن تاندلیانوالہ پوسٹ گریجویٹ کالج وچ ادبی تنظیم ویراگ ولوں اک وڈے پنجابی مشاعرے دا آہر کیتا جا رہیا ہے، جیہدے وچ جگ دھمے شاعر رونق بنن گے۔ اسیں وی اس مشاعرے وچ حاضری لوان آ رہے ہاں۔ تسیں وی رلت کرو تے سجناں متراں نوں وی دعوت دیو، تاں جے اسیں سب اپنی ماں بولی نال اظہار محبت دے نال نال وارث شاہ تے شاہ حسین دی ادبی ریت دے وارثاں دی زبانی اوہناں دا کلام سنیے تے پنجابی ریت نال جڑ کے پنج دریاواں دی دھرتی دا ناں اچا کریے۔ یاد رکھنا، 19 مئی اتوار دے دن تہاڈے نال ملاقات ہوئے گی تے دل دیاں گلاں وی سانجھیاں کراں گے۔ شاد رہوو، سکھی وسو۔